پیر حسین ہے دنیا تے جائیں رب نو رب منوائے بسم اللہ جی حسین نہ ہوں گا ہر پاسے رام رام اب بتو جن سلو کریں جی میں سونا چل دا پہ آج جی آج کل ہے نا دین دے ٹھیک دا نہ کوئی کھوتے ریڈی اللہ بندہ چھوڑے گا نہ کوئی بس سے جو بندہ آو جی اللہ کی باتیں قرآن کی باتیں کریں نماز کی باتیں کریں وہ احسان فراموش آ کدائیں کلیں بھائی کے سوچے جڑی تبلیغ ودا کرے نا ان بچایا کائے تیرے تے پہنچائی کائے کیویں دساں مہر دبا باپ بطور دا بچڑے دا کیویں دساں مہر دبا اللہ دی پوری کرنا آتے تھے کچھی آلے جیڑا کم سوا لکھ نبی نہیں کر سکتے وہ میری عزت آلی شہن دی عزت دار بھی راکی تھے اے حج دعویٰ دلیل شہر کیوں بجن دی آبادی نامن کے مخلوق حسین دے نام دی امت قیامت تائیں سر رکھے سجدے چ تے حسین دا شکریہ ادا کرے مولا دے مدح دی امت دی صلوات پڑھ اللہ اچھا مجاز پوری اللہ دی مخلوق تے محمد دی امت روز معاشر تک سر سجدے رکھے جیڑا حسین دا نہ ویکھ لے احسان وہ نہیں لے سکدا شیر جنہاں دے حوالے ایندا کرن دے ناں جگ تو فتوایا دیندا ایندا کرن دے ناں دیندا جگ تو فتوایا دیندا ایندا کرن دے ناں دیندا ایک حکم سردار دا ایک قصید مولا حسین دی زد ہے سلوات پڑھو جی آل محمد اے حسین حسین نوتکال حسین کاری کے جائے
حسین خطیب کے ڈائے شیر جنادی جھولے کیوں بھائی تطہیر دی حویلی حسین دا مقام کیا ہے عام حویلی نہیں جتھے نبیاں دا سلطان نے علی جیسا بابا ہے حسن جیسا بھرا ہے حجاب اللہ جیسی ماں موجود انہاں دے ہونیاں حسین دا مقام کیا کیے بھائی فضائل اتنا کافی ایک ستار بین دی خاطر صرف ترہ مصرہ وہ دے بعد ایک مسائب حسن توڑے حق کی دعا جسن سارے حق کی دعا سلوات پڑھو عالم محمد نسیم برات تطہیر دی حویلیے مدینہ لند دو نوکرن ایک نوکر دروازے دے باہروں جیڑا ملائکہ دا سردار ہے ایک نوکر نہیں نوکر ہے آمین ان حسنے نمہ سکتا بولے کرو دیتا جا نمال بچہ تو جا بولے تائید کی تھی بے ذاکر حق پہ پڑھتا جبریل پوچھ دا فیضا بہن میں تیرے بارے اکثر سوچے نا شاہی چھوڑیے بخت چھوڑیے تخت چھوڑیے مدینہ علم دے دروازے دی نوکر آمینی اس دروازے تے تو جتا کیا ہے تین ملیا کیا ہے میرا قصیدہ فضیلی اسی مسئلی اسی سلوات پڑھو عالم محمد بیویا دیندار دی خاطر چھڑیا شایا میں سیٹی بند کر خیر ہوئی کاری قرآن حافظ کدھائیں سورت دار پڑھئی کدھائیں سوچے آئی سورت دار قرآن شامل کیوں ہوئی لکھی کیوں گئی نازل کیوں ہوئی وجہ کیا آئی سبب کیا آئی سین نے جڑا جواب دیتا شیر جناب جھولی کیوں بھائی دعا منگی گار شرک ہوئی
ਛੋੜਿਆ ਨਾ ਸ਼ੰਗਾ ਮੈਂ